الا ان حزب اللہ هم المفلحون۔ ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب امام الانبیاء امام کائنات شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، آج تساں احباب نے جمعہ بھی پڑھے ہے اور فوراً ہی عصر دی نماز تو بعد درس بھی ہے۔ انسان نو اپنی بھی کوئی مصروفیات ہوندیاں نے، لیکن یہ بڑی بات ہے کہ اللہ دے گھر دے اندر اللہ دے دین واسطے وقت نکالنا، قرآن و حدیث دا درس سننا۔ میں دعا کرنا کہ اللہ پاک ساڈا ساریاں دا اج مسجد دے اندر بیٹھنا، درس قرآن سننا اپنے دربار دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ میں انشاءاللہ کوئی زیادہ لمبا چوڑا خطاب نہیں کراں گا، چند باتاں شان صحابہ دے حوالے نال، اور میرے واسطے یہ بڑی فخر دی بات ہے کہ میں اس مرکزی مسجد دے اندر تساں احباب دے سامنے بیان کر رہے ہیں۔ تہاڈے ماشاءاللہ بہترین خطیب حضرت مولانا ہاشم رحیم صاحب، اللہ پاک انہاں دے علم دے اندر، عمر دے اندر، عمل دے اندر برکت پیدا فرمائے، اور جڑے سامعین نے اللہ پاک انہاں دے مال و جان اندر، کاروبار اندر برکت پیدا فرمائے۔ حضرات، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے جڑے ساتھی جانثار صحابہ عطا کیتے، جس طرح اللہ پاک نے تمام انبیاء تو بڑھ کے امام کائنات شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار نبی پاک صلی اللہ علیہ وسلم نو عظمت مقام عطا کیتا ہے، اس طرح ساڈا عقیدہ ہے کہ جیویں نبی پاک صلی اللہ علیہ وسلم تمام انبیاء تو اعلیٰ اور افضل نے، اسی طرح جڑے آپ ساتھی اللہ پاک نے عطا فرمائے نے وہ پہلے نبیاں دے ساتھیاں نالوں بھی افضل اور اعلیٰ نے۔ کیوں؟ حضرت موسیٰ پیغمبر علیہ السلام نے جدوں اپنے ساتھیاں نو آکھیا کہ فلاں قوم دے نال جہاد کرنا ہے، تے ساتھیاں نے کی جواب دیتا؟ اے موسیٰ، او قوم بڑی سخت ہے، تے انج کر فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا اِنَّا هَاهُنَا قَاعِدُونَ۔ تو لڑ، تیرا رب لڑے، اسی نہیں انہاں دا مقابلہ کر سکتے، وہ بڑی سخت قوم ہے۔ لیکن میں قربان جاواں، جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے ساتھیاں کولوں جنگ بدر دے بارے مشورہ لیا۔ جنگ بدر کدوں ہوئی؟ جدوں اجے اسلام نو اینی تقویت قوت نہیں ملی سی۔ ادھر 1000 دا لشکر بے ماں ساز و سامان، ادھر بچے اور بوڑھے شامل کیتے گئے، تاں جا کے 313 دی تعداد پوری ہوئی۔
اور ہر کسے کول اسلحہ تلواراں نیزے موجود نہیں۔ اس واسطے اے حالات نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مشورہ لیا میرے صحابہ دسو کی کرنا چاہیے تے نبی پاک دے صحابہ نے حضرت موسیٰ دے ساتھیاں وانگو نہیں کیتا کہ تسی لڑو تو آڈا رب لڑے، نہیں بلکہ نبی پاک دے صحابہ نے کیا محبوب جی تسی سانو جتھے آکھو گے لڑاں گے، حتیٰ کہ کئیاں نے ایتھوں تک کہہ دیتا اگر تسی سانو حکم دو گے کہ سمندران دے اندر چھاڑا مار دیو، آگ دے اندر چھاڑا مار دیو، محبوب جی اسی تو آڈے اشارے تے جان دے دیاں گے لیکن اسلام تو دستبردار نہیں ہوا گے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے اور ایک غیر مسلم حکمران نے ایک علاقے نو فتح کرنے واسطے بھیجیا، ہٹلر نے اپنے ساتھیاں نو اتھے سردی بڑی اس مقام تے او جڑا فوج دا کمانڈر ہے بار بار لکھ دائے کہ جناب حکم دیو سی واپس ہونا چاہنے ہاں، حکم دیو اتھے سردی بڑی ہے، نفری ختم ہو رہی ہے، فوجی مار رہے نے، وہ کہنتے مجبور ہو گیا، انہیں کیا ہے میری فوج ہے، اللہ دی قسم اٹھا کے کہنا اگر نبی دے صحابہ دی جماعت ہوندی او مرنا جان دینا گوارا کر لیں دے لیکن پیچھے ہٹنا گوارا نہیں سی کر دے۔ اے نبی دے صحابہ نے نعوذ باللہ ثم نعوذ باللہ آج جنہ نے بارے کیا جاندہ ہے انہاں اندر ایمان کوئی نہیں، انہاں دے سینے ایمان تو خالی سن، نور ایمان نال روشن نہیں سن۔ اس واسطے اور جنہ دی عظمت جنہ دا مقام رب دا قرآن بیان کردہ ہے، نبی پاک دا فرمان بیان کردہ ہے، کون ہے کنو اللہ پاک نے حق دیتا ہے، کون ایسا ہے کہ جڑا انہاں دے بارے کوئی بات کر سکے، اللہ دی قسم اٹھا کے کہنا جڑا انہاں دے بارے کوئی بات کرے گا اپنا ایمان آخرت ضائع کر سکتا ہے، لیکن نبی دے صحابہ دے ایمان تے شک کر کے آخرت نو برباد کر سکتا ہے، لیکن انہاں نو کوئی ایمان تو خالی ثابت نہیں کر سکتا اور انہاں نو جنتی اور مومن بڑھن تو کوئی انہاں دا انکار نہیں کر سکتا۔ وہ بھی جڑے نے منن تے مجبور نے انہوں نے بھی اپنی کتاباں اندر لکھیا اعلان کیتا ہے کہ نبی دے صحابہ وہ ایماندار سن، مومن سن، لیکن بعض کچھ ایسے ہیں نے جنہ انکار بھی کیتا ہے۔ خیر میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی عظمت دے بارے دو چار باتاں کر کے انشاءاللہ بات کو ختم کرانگا۔ کون نے نبی پاک دے صحابہ سننا تے آنال اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، اللہ پاک نے فرمایا والسابقون الاولون من المہاجرین، اچھی کہہ رہے ہو سبحان اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی بات ہو رہی ہے، اس کائنات دے بہترین لوگ نے، اللہ پاک نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ پاک نے فرمایا اس مقام تے نبی پاک دے صحابہ دی عظمت نو بیان کیتا ہے، نبی پاک دے صحابہ دا ذکر خیر کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا والسابقون الاولون من المہاجرین، او سبقت کرنے والے پہل کرنے والے میں قربان جاواں اے لوگ کون نے من المہاجرین
مہاجرین مہاجرین وچوں مہاجرین دی جماعت جنہاں نے اسلام دی خاطر اپنے گھر بار چھٹے اسلام دی خاطر اپنے علاقے چھٹے اسلام دی خاطر اپنے بیوی بچیاں نو قربان کیتا اسلام دی خاطر بڑیاں بڑیاں قربانیاں دیتیاں اللہ پاک نے فرمایا اے کون نے فرمایا من المہاجرین اے مہاجرین دی جماعت ہے تے دوسری جماعت والانصار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے انصاری صحابہ میں قربان جاواں انہاں نے مہاجرین دا انہاں ساتھ دیتا ہے اس قدر انہاں نال تعاون کیتا ہے کہ کائنات اندر کوئی مثال پیش نہیں کر سکتا اس انداز نال انصار نے مہاجرین دا ساتھ دیتا جے کسے کو ایک گھر سی انہیں آکھیا میں ایک تینوں دے دینا جے کسے کو دو بیویاں سن انہیں کیا میں ایک نو طلاق دے دینا عدت پوری کر کے اپنا گھر بسا لے اپنا گھر جڑا ہے تو آباد کر لے میں قربان جاواں اے نبی پاک دے صحابہ نے جاؤ کائنات دے اندر چکر لگاؤ کون نے ایسا جدے کو دو مکان ہون اور ادا کوئی مسلمان پرا ہجرت کر کے آئے تے وہ آکھے کہ میں ایک آپ رکھ لینا تے ایک تینوں دے دینا آج کوئی کرے گا انج کوئی کر سکتا ہے نہیں تائی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی لوگوں سن لو اگر میرا صحابی ایک جوہاں دی مٹھ اللہ دی راہ اندر صدقہ کرے تسی ایک احد پہاڑ دے برابر صدقہ کر دے ہو تسی پھر بھی اونا دے مقام نو پہنچ سکتے نہیں اے نبی پاک دے صحابہ نے اونا دے ایمان دی اینا مول پہ گیا قیمت اینی ہو گئی تا اللہ پاک نے اونا دا ذکر خیر کیتا ہے اللہ پاک نے فرمایا وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ اللہ پاک نے فرمایا اللہ پاک اینا ساریاں نبی دے یاراں تے راضی ہو گیا بلکہ اللہ پاک نے فرمایا جڑا اینا دی اتباع کرے گا نیکی دے کمہ اندر اللہ پاک او دے تے بھی راضی ہوئے گا اگلی گل بھی سننا دیان نال اللہ پاک نے پھر اینا واسطے انعام کی رکھے آئے اللہ پاک نے فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا نبی دے صحابہ واسطے اور انہاں دی اتباع کرنے والیاں واسطے اللہ پاک نے جنت تیار کی تھی ہے اللہ پاک نے انہاں واسطے جنت رکھی ہے میں قربان جاواں اے پیغام انہاں لوگاں تک پہنچ جائے جڑے نبی دے صحابہ دے ایمان دے شک کرنے والے نعوذ باللہ انہاں نو جنتی مومن نہ منن والے اللہ پاک دا قرآن کہہ رہا ہے وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ اللہ پاک نے انہاں واسطے جنت تیار کی تھی ہے میں قربان جاواں جدے اندر بڑیاں بڑیاں نعمتاں ہون گیاں اور کدوں تک جنت دے اندر رہن گے 1 سال نہیں رہن گے 2 سال نہیں رہن گے 10 سال نہیں رہن گے بلکہ اللہ پاک نے اعلان کر دیتا ہے رہندی دنیا تک اللہ پاک دے فضل و کرم نال رب دا قرآن رہے گا اور اللہ دے قرآن دے اندر کوئی تغیر تبدل نہیں پیدا کر سکتا
سکے گا۔ اللہ پاک دا اے فرمان ہے، قرآن دے اندر رہندی دنیا تک موجود رہے گا۔ اللہ پاک نے فرمایا خالدین فیہا ابدا، میں قربان جاوا نبی دے صحابہ ہمیشہ ہمیشہ جنت دے اندر رہن گے۔ میں انج بھی ترجمہ کرنا چاہنا، اپنی محبت دا اظہار کرنا چاہنا۔ اللہ پاک دے فضل و کرم نال نہ آخرت دی زندگی ختم ہوئے گی تے نہ نبی دے صحابہ نو کوئی جنت وچوں باہر کر سکے گا۔ ہمیشہ ہمیشہ جنت دے اندر رہن گے جنہاں نو اللہ آپ جنتی آکھے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کہن میرے صحابہ جنتی نے۔ اللہ دی قسم ہے اونا دے ایمان دے شک کرنا، اپنا ایمان ضائع کرنا ہے، اپنی آخرت نو برباد کرنا ہے۔ سننا دے آنال نبی پاک دے صحابہ کون نے؟ کوئی اہل دل اپنی محبت دا اظہار کرتا ہے اور جنہاں نے جاتن من نبی اتوں وارے، کیا دیو سبحان اللہ، جنہاں نے جاتن من نبی اتوں وارے او منظور ہو گئے خدا دے پیارے۔ نبی دے صحابہ چمک دے ستارے، چمک دے ستارے اور رہبر ہمارے شاگردی جنہاں نے پیارے دی کی تھی عمر ساری اندر نظارے چ بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی، محمد دے سونے دوارے تے بیتی۔ اور نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی، نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، سفر دے حضر دے او غاران دے ساتھی، او زندگی دے ساتھی، آج مزاران دے ساتھی۔ کیوں نہیں تھک تو نہیں گئے؟ اجے بیان کر لی اور تھوڑا جا میں تین صحابہ دی بات کر کے انشاءاللہ بات ختم کرنی ہے، کیونکہ اکثر یعنی اختلاف تے تینہ صحابہ نالے نا، حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، اسی الحمدللہ تمام صحابہ دا احترام کرنے ہاں۔ ساڑھے نزدیک سارے صحابہ قابل احترام نے، جنتی نے، مومن نے، کسے ایک دی شان اندر گستاخی نہیں کر دے، جڑا ایک دی شان اندر بھی گستاخی کرے گا اللہ پاک اے ہوئی کہہ سکتے ہیں انہوں نے اللہ پاک ہدایت نصیب فرمائے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، کون ابو بکر صدیق؟ میں قربان جاواں توحید و سنت دا پروانہ، اور کون ابو بکر صدیق ہے جنہوں اللہ پاک نے آپ صدیق کے آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صدیق آکھے آئے۔ اللہ پاک نے فرمایا والذی جمع بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ میں قربان جاواں کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ سننا دیان نال ایک دن اے ہوئی ابو بکر صدیق جا رہے نے تے گزردیاں انہاں دا گزر ہویا یہودیاں دے مدرسے دے کولوں دی۔ یہودی ایک عالم تقریر پیا کردا ہے، ادوں اللہ پاک نے قرآن دی ایت نو نازل کر دیتا ہے من ذلذی
یقرض اللہ قرضا حسنا فیضاعفہ لہ، اللہ پاک نے فرمایا جڑا منو قرض حسنا دے گا، مطلب کی ہے جڑا میری راہ اندر خرچ کرے گا میں دگنا چگنا کر کے انہوں عطا کر دیاں گا۔ تے یہودیاں دا عالم تقریر پیا کردا ہے، کہنے لگا اے ویکھو نعوذ باللہ مسلماناں دا رب فقیر ہو گیا ہے جڑا ساڈے کولوں قرضے دا سوال کردا ہے، اے ساڈے کولوں قرضہ پیا منگدا ہے۔ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غیرت ایمانی نے جوش ماریا، اگے بڑھ کے زور دی او دے منہ دے تھپڑ مار دیتا۔ پتہ لگا جدے اندر ایمان ہے، جڑا بندہ مسلمان ہے او نہ رب دی گستاخی برداشت کردا ہے، نہ نبی دی توہین برداشت کردا ہے، نہ اللہ پاک دے فضل و کرم نال او صحابہ دی توہین برداشت کردا ہے، نہ اللہ پاک دے قرآن دی توہین برداشت کردا ہے۔ حضرت ابو بکر صدیق نے تھپڑ ماریا، اے سارے یہودی کٹھے ہو کے آگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آگے کہنے لگے جناب تواڈے یار ابو بکر صدیق نے ساڈے عالم دے منہ تے تھپڑ مارے آئے، اسی بدلہ لین واسطے آئے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر صدیق نو بلایا، حضرت ابو بکر آئے، نبی پاک نے فرمایا ابو بکر آ تیرے خلاف شکایت لے کے آئے نے، گل کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا پوچھیا، حضرت صدیق کہنے لگے پیاریا ہاں میں انہاں دے عالم دے منہ تے تھپڑ مارے آئے۔ نبی پاک نے پوچھیا کیوں ماریا؟ فرمان لگے انہاں نے اللہ دی شان اندر گستاخی کیتی ہے۔ یہودی سارے دے سارے مکر گئے، اسی دے کیا ہی نہیں، اسی دے انج کیتا ہی نہیں۔ ہن گواہی دی لوڑ پیدا ہو گئی۔ اس وقت زمین تے حضرت ابو بکر صدیق دی گواہی دین والا کوئی نہیں، لیکن میں قربان جاواں آسمان تے اللہ بھی ویکھ رہے آئے ہیں۔ اللہ پاک نے فرمایا اے میرے جبرائیل جا چھیتی جا کے میرے محبوب نو کہہ دے اے میرے محبوب جی کی ہویا کہ ابو بکر دی گواہی دین والا زمین تے کوئی نہیں، میں آسمان تے بیٹھ کے آپ کائنات دا رب ابو بکر صدیق دی گواہی دینا۔ ایک کرانہ ہی ایسا ہے جدوں بیٹی عائشہ صدیقہ تے الزام لگا اللہ نے آپ گواہی دیتی ہے، تے جدوں ابو بکر تے الزام لگا اللہ نے آپ گواہی دیتی۔ جبرائیل امین آ گیا قرآن لے کے نبی پاک دے اتے تے آگے کی آندہ ہے، اللہ پاک نے فرمایا لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ۔ اللہ پاک دا فرشتہ آ گیا قرآن لے کے گواہی لے کے اے میرے محبوب جی اے غلط کہندے نے، میں آسمان تے بیٹھ کے آپ انہاں دیاں گلاں سنیاں نے، انہاں نے آکھے آئے ان اللہ فقیر ونحن اغنیاء۔ میں قربان جاواں دسنا کی چاہنا ابو بکر صدیق کون نے؟ انہاں دی گواہی آسمان تو آئی ہے، آئیے سنیے دیان نال۔ ان حضرت عمر فاروق دی بات کراں، کون عمر فاروق رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے کوئی اہل دل اپنی محبت دا اظہار کرتا ہے، اور زبردست جرنیل فاتح کمالے۔ کیوں جی جرنیل ہیں کہ نہیں؟ فاتح ہیں کہ نہیں؟ حضرت عمر فاروق کون نے؟
جنہ دے دور اقتدار اندر اللہ پاک نے اسلام دنیا دے کنارے تک پہنچا دیتا ہے۔ اے حضرت عمر فاروق نے اور اہل دل اپنی محبت کا اظہار کرتا ہے، زبردست جرنیل فاتح کمال عیسائی مؤرخ کسے دا خیال عمر جیسا ایک اور جے انسان ہندا اے سارا جہانی مسلمان ہندا، پر کیویں دل دے اتے اے صدمہ جرا میں جے اپنے نہ منن تے پھر کی کرا میں، اعلانیاں کہہ رہے آئے آج دا مسلمان عمر دے نہیں سینے چرتی وی ایمان، عمر دے متعلق جد ایداں کوئی آندہ مسلمان داتے جگر جل جاندہ تے ساڑا عقیدہ کیے سن لو دیان نال، او مردی میں جتی تو لکھاں ہزاراں، او مردی میں جتی تو لکھاں ہزاراں، کروڑائی اے ہو جائے مسلمان واراں، او جدے اتے قوم آج کفر تول دیئے، او دے نظریے اتے وہی بول دیئے۔ میں قربان جاواں حضرت عمر فاروق زمین تے کوئی ارادہ کر دینے، اللہ پاک قرآن بنا کے آسمان تو نبی پاک دے نازل کر دینے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ملاقات واسطے یہودی بھی آیا کر دے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اے محسوس کیتا، ایک دن عرض کر دینے محبوب جی یہودی تواڈی ملاقات واسطے آندے نے، اجے آسمان تو پردے دا حکم نازل نہیں ہویا، میں قربان جاواں عمر فاروق کون نے؟ عرض کر دینے محبوب جی تواڈیاں ازواج مطہرات اوتھے ہی موجود ہوندیاں نے، تے میرا جی کردا ہے تسی اپنیاں ازواج مطہرات نو آرڈر جاری کر دیو اے پردہ کریا کرن۔ نبی پاک نے کیا اے عمر اجے آسمان تو حکم آیا نہیں، میں کیویں انہاں نو پردے دا حکم جاری کر دیاں؟ کیوں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ پاک نے فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، اللہ پاک نے فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ دا نبی اپنی مرضی نال گل نہیں کردا، بولدا نہیں۔ حضرت عمر فاروق نے ایک خواہش ظاہر کیتی ہے، میں قربان جاواں اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی جاؤ، اللہ پاک نے فرمایا انہاں نو اعلان کر کے کہہ دو یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن، اپنیاں بیٹیاں نو کہہ دیو، اپنیاں بیویاں نو کہہ دیو، وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ سارے مسلمانہ دیاں عورتاں نو کہہ دیو آج تو بعد جدوں بھی اپنے گھراں چوں باہر نکلنا ہے تے پردہ کر کے پھر نکلنا ہے۔ اے حضرت عمر فاروق دی خواہش تمنا آرزو سی، اللہ نے قرآن بنا دیتا۔ آئیے آخری بات حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، میں قربان جاواں کون نے عثمان؟ میری اور تہاڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ
طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے۔ صحیح مسلم شریف امام کائنات صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر تشریف فرمانے، آپ دی ملاقات واسطے، آپ نو ملن واسطے حضرت ابو بکر صدیق آگے دروازے تے دستک دیتی۔ غلام نے پوچھا کون؟ فرمایا میں ابو بکر نبی پاک دی ملاقات واسطے آیا۔ حضرت ابو بکر آئے، نبی پاک نے فرمایا اونوں آن دے تے نالے لنگ دیاں آندیاں کہہ دے فَبَشِّرُهُ بِالْجَنَّةِ، اے ابو بکر تینوں خوش خبری جنت دی۔ میں قربان جاواں اندر آگے بیٹھ گئے۔ اماں جی بیان کر دیاں نے آپ دی پنڈلی مبارک تو کپڑا ہٹے آئے، ابو بکر آئے، نبی پاک اونجی بیٹھے رہے، اپنے قدمہ تو ہلے نہیں، اپنی جگہ تو ہٹے نہیں، اونجی بیٹھے رہے۔ تھوڑی دیر گزری، حضرت عمر فاروق آگئے، دروازے تے دستک دیتی۔ غلام پوچھیا کون؟ نبی پاک نے فرمایا انہوں بھی آن دے، انہوں بھی کہہ دے فَبَشِّرُهُ بِالْجَنَّةِ، اے عمر تینوں بھی جنت دی خوشخبری ہے۔ میں قربان جاواں آگے بیٹھ گئے، نبی پاک دی پنڈلی مبارک دو انجی کپڑا ہٹے آئے، آپ اسے حالت اندر تشریف فرما رہے۔ میں قربان جاواں، پھر تھوڑی دیر گزری، حضرت عثمان غنی بھی آگئے، دروازے دے دستک دیتی۔ غلام نے عرض کیتا کون؟ فرمایا میں عثمان، نبی پاک نو ملنا ہے۔ نبی پاک نو پتہ لگا، آپ نے فرمایا انہوں بھی آن دے تے نالے انہوں بھی لنگ دیاں آندیاں کہہ دے فَبَشِّرُهُ بِالْجَنَّةِ، اے عثمان تینوں بھی جنت دی خوش خبری ہے۔ میں قربان جاواں، جدوں حضرت عثمان اندر داخل ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم جلدی نال اٹھ کے بیٹھ گئے، کپڑیاں نو درست کر لیا، کپڑے ٹھیک کر لے۔ تینے ہی بزرگ، تینے صحابی جدوں ملاقات کر کے واپس چلے گئے، اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب جی میرے باپ ابو بکر آئے، ان جی بیٹھے، حضرت عمر آئے، ان جی بیٹھے رہے، جدوں عثمان آئے جلدی نال کپڑے ٹھیک کر لے۔ وجہ کی ہے میں قربان جاواں، جڑا جواب نبی پاک نے دیتا سونے دے پانی نہ لکھن دے قابل ہے۔ حضرت عثمان کون نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عائشہ، اے میری پیاری عائشہ سن لے دھیان نال، عثمان کون ہے؟ فرمان اللہ دے نبی کہندے نے استحیی من رجل تستحیی منہ الملائکۃ، کیا میں اس بندے کو لو یعنی عثمان کو لو حیا نہ کراں؟ تستحیی منہ الملائکۃ، کہ جدے کو لو آسمان دے فرشتے بھی حیا کر دینے۔ اے حضرت عثمان غنی نے، آئیے آخری بات، کون نبی دے صحابہ؟ میں قربان جاواں، او انسان تے انسان رہے، اللہ دی قسمیں، او جنگل دے درندے بھی نبی پاک دے صحابہ دا احترام کر دینے۔ سنیا جنا کئی مرتبہ واقعہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ ساتھیاں نالوں پچھڑ گئے، جنگل دے اندر پہنچے، جنگل دا شیر آ گیا، دار دا آندا ہے، چنگار دا آندا ہے، او آندا ہے کہ مینوں شکار مل گیا ہے، میری خوراک مل گئی ہے۔ جدوں نبی دے یار دے قریب آیا تے اللہ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ، آمین کہہ دیو، انہوں نے اپنے انداز اندر سننا چاہتے ہو یزدانی صاحب دی آواز؟
ماشاءاللہ اپنے انداز دے اندر اے واقعہ بیان کر دے سن، فرماندے ہوندے سن اور جس دم شیر اٹھایا پنجا، جس دم شیر اٹھایا پنجا، طاقت رہی نہ کائی، تے آندہ کیے میں صاحب رسول اللہ دا، بس اتنی بات سنائی، بس اتنی بات عرض کی تھی تے او نبی دا صحابی کی آندہ ہے او شیرہ اکھاں کھول کے سن لے میں قربان جاواں اہل دل آندہ ہے جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ کائی، میں اصحاب رسول اللہ دا بس اتنی بات سنائی، میں صدقے جس دم سونا نام سنایا، الٹا شیر سلامی ہو کر قدمہ دے وال آیا، تے اتنا ادب درندے کی تا سن کر نام گرامی، جلدی سر قدمہ وچ سٹیا جے میں مرید سلامی، میں قربان جاواں کون نبی دے صحابہ تاں اللہ پاک نے فرمایا، بس آخری دو آیتاں سن لو تے بعد ختم، اللہ پاک نے فرمایا کون نبی دے صحابہ، فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعن سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل یأمر فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما۔ اے نبی پاک دے صحابہ نے صرف میں اپنی محبت دا اظہار کیتا ہے، ورنہ میں جمعے اندر بھی یہ بات کہہ کے آیا، اللہ دی قسم اٹھا کے کہنا اللہ دے نبی دے 1.5 لاکھ دے قریب صحابہ نے اگر ہر جمعے اندر فردن ایک صحابی دا ذکر بھی کیتا جائے تے سال موک جائے لیکن نبی دے صحابہ دی عظمت ختم نہ ہوئے، اس واسطے محبت دا اظہار کیتا ہے، صرف حصہ پایا ہے۔ اللہ تو دعائے کہ اللہ پاک ساڑھے دلان دے اندر نبی پاک دے صحابہ ازواج مطہرات امہات المومنین اور آپ دے اہل بیت اور حضرت حسن و حسین انہاں دی سچی محبت پیدا کر دے، اور اللہ پاک قیامت والے دن انہاں دا ساتھ نصیب کر دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔